کو بھی یاد ہے تے اج میری تقریر دا عنوان ہے میں وہ 4 ہستیاں تو آپ کو دساونا چاہنا اج دے خطبے وچ جنہیں دے بارے وچ نبی فرمائے انہاں تے شک نہ کرے اے جنتی ہے ذہن توڑا میرے پاس راوے تو میں نوکری شروع پیا کرے نہ 2 لینا پڑھدا ہوں دے وچ جناب دے مزاج دا پتہ لگ وے سی کیونکہ 13-14 سال پہلے تو میرا خیال ہے حالی جب میں ہی کہنا ہو سے پتہ لگ وے سی کریم سب دے سوال سن دے سوال بھی بے مثال سن دے کیا بات ہے کریم سب دے سوال سن دے سوال بھی بے مثال سن دے کریم سب دے سوال سن دے سوال بھی بے مثال سن دے جعفر تو تا زبان رکھ دئیوں تا گنگیاں دی گال سن دے جعفر تو تا زبان رکھ دئیوں تو آڑی کیا بات ہے صحیح انشاءاللہ تو آڑے دوئے ہاتھ حضور دے روزی دی جالی کو لگن کریم سب دے سوال سن دے سوال بھی بے مثال سن دے جعفر تو تا زبان رکھ دئیوں او تا گنگیاں دی گال سن دے او تا گنگیاں دی گال سن دے وقت اوکھا نبیڑ گھن دے ہیں نبی دے سیدھا تھی بھائی وقت اوکھا نبیڑ گھن دے ہیں نبی دے ذکر کو چھیڑ گھن دے ہیں یہ ذکر دا اے بھی فائدہ ہے جعفر کھٹے مٹھے نکھیڑ گھن دے ہیں